بسم اللہ الرحمن الرحیم أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ پاک تساں سب بھائیاں دا سردی دے باوجود ایتھے نرم اور گرم بستر چھوڑ کے اللہ دی رضا واسطے نبی پاک دی نوکری اندر بیٹھے ہو۔ اللہ پاک ایتھے بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور انتہائی پیارے محترم جناب حاجی محمد طاہر صاحب، دیگر رفقاء، علماء، طلباء، نمازی، منتظمین، اللہ پاک سب دی محبت محنت کاوش قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ کائنات دے اندر تقریباً 1.5 لاکھ انبیاء تشریف لے آئے نے۔ سب تو آخر تے میرے تواڈے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف لے آئے۔ نبی پاک سرزمین عرب مکہ شہر نو ربیع الاول نو آپ اس کائنات اندر تشریف لے آئے۔ دن سوموار دا سی۔ اس دے اندر مختلف سیرت نگاراں نے لکھیا ہے، بہرحال مختصر بات یہ ہے کہ آپ ربیع الاول دے مہینے اندر سوموار دے دن 9 ربیع الاول نو پیدا ہوئے۔ اللہ پاک نے آپ نو یتیم پیدا فرمایا ہے۔ یتیم پیدا فرما کے اللہ نے عظمت اور شان سارے جہان نالوں اچا عطا کیتا ہے۔ اے وچ ماڑا جا ٹھیک ہویا ہے، اس طرح ہی رکھو انہوں۔ شان بڑا اچا دیتا ہے، منصب بڑا اچا دیتا ہے۔ آئیے ذرا محبت نال سنیے۔ نبی پاک جی دنیا تے تشریف نہیں لے آئے تے آپ دے ابا جان پہلے ہی فوت ہو گئے نے۔ قرآن پاک نے نقشہ کھچیا ہے، سننا ذرا توجہ نال۔ فرمایا
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى سبحان اللہ سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں، بڑی محبت نال اور بڑے پیار نال اج دا پیغام اپنے ذہن نشین کر کے لے جانا۔ میرے پیغمبر دے والد دا نام عبداللہ، والدہ دا نام حضرت بی بی آمینہ۔ جاننا ہے میرے پیغمبر دے ابا جان سردار عبداللہ، اللہ پاک دیاں مرضیاں سردار عبدالمطلب نے اپنے بیٹے عبداللہ دا نکاح بی بی آمینہ نال کیتا ہے۔ اجے نواں نواں نکاح ہویا ہے، نویں نویں شادی ہوئی ہے، نواں نواں جوڑا ہے، وقت اجے زیادہ نہیں گزریا۔ ادھروں جناب والا سردار عبداللہ اکثر سفر کیتا کر دینے شام دے علاقے دی طرف، تجارت دی غرض نال سفر کر دینے۔ تے دروں جناب والا تقریباً اجے 6 مہینے گزرے نے شادی نو، نواں نواں جوڑائے تے سردار عبداللہ ہن سفر تے جان لگے نے۔ اپنے باپ دا حکم آ گیا ہے، سفر شروع پہ کر دینے۔ اے جناب والا تجارت دی غرض نال شام دی طرف جا رہے نے۔ ادھروں بی بی آمینہ نے اپنے سر دے سائنو سر دے تاج نو رخصت کیتا ہے۔ سردار عبداللہ رخصت ہو گئے نے۔ اے جناب والا شام دی طرف چلے گئے نے۔ بی بی آمینہ نمی نمی دلہنے تے ٹور دیاں رخصت کر دیاں فرمان لگیاں، سر دیا سائیاں ذرا جلدی لوٹ آیا جے، ذرا جلدی واپس آ جایا جے۔ ہاں آمینہ میں جلدی لوٹ آواں گا، میں جلدی واپس آ جاواں گا۔ تے ادھروں جناب والا سردار عبداللہ چلے گئے نے۔ تے ادھروں جناب کچھ دن گزرے نے، کچھ مہینے گزرے نے۔ تے بی بی آمینہ اڈیک دیاں نے پئیاں، راواں تک دیاں نے پئیاں۔ تے ادھروں قافلہ شام تو واپس چلے آئے، یسرب دے علاقے اندر آ گیا ہے۔ یسرب دے علاقے اندر آ کے پڑاؤ کیتا ہے تے مرضیاں میرے مالک دیاں۔ سردار عبداللہ بیماریاں نے آگے رہے جان دیو فیصلہ بادیو اور ملا پور دے جوانوں دے بھائیو۔ اور بندہ زندگی چے بڑے بڑے پلین بناندہ ہے، زندگی چے بڑے بڑے پروجیکٹ شروع کر دے، زندگی دے اندر بڑیاں بڑیاں امیداں لگا کے ٹردہ ہے، پر جاننے کدے کدے امیداں وچ
وچے ہی رہ جاندیاں نے او پلینگاں وچے ہی رہ جاندیاں نے او بیٹیاں روندیاں ہی رہ جاندیاں نے او ماواں پتراں دے انتظار کر دے رہ جاندیاں نے اللہ اکبر دلہن اپنے سرتاج دا انتظار کردی رہ جاندی ہے سارے رشتہ دار انتظار کردے رہ جاندے نے تے آسمانہ تو موت دا پیغام ہوندا ہے تے دبوچ کے لے جاندا ہے آسمانہ تو موت دا پیغام ہوندا ہے تیر چل دے کل نفس ذائقۃ الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز اور موت ہوندی ہے اور جوانا بزرگ حضور دا نوکر بن کے آیا ہے میں محبتیاں بولیاں بول جانا زندگی دے اندر پلین بناوے تے موت دا سنیا کسے ٹائم آ سکتا ہے موت نہ بلایا کر اور موت یاد رکھیا کر کسے ویلے بھی موت آ جاندی ہے موت ہوندی تے مستے کرانے اجڑ جاندے نے موت ہوندی ہے تے بہاراں لے کے چلی جاندی ہے موت ہوندی ہے تے گھراں چ شادیاں ہوندیاں نے جناب والا لے کے چلی جاندی میرے وال ویکھیا جی ذرا غور کریا جی محبت نال میں جڑی گل پیا کرنا ٹور جانا کر دے پیارے نے ویڑا سجیا سجایا رہ جانا اور تیرے دیاں پتاں رول جانا یاراں بھول جانا اور تم بیٹھا کول پٹاری تیرے پیچھے بہت شکاری اڑ جانا پنجی تیرے نے اڑ جانا پنجی تیرے نے آئے پنجرا کھلیا کھلایا رہ جانا ٹور جانا کر دے پیارے نے ویڑا پپیا پپایا رہ جانا اور جدو محفل یار سجاول گے تیری یاد آنسو بہاول گے گلاں یاد تے تیریاں رہنیاں نے گلاں یاد تے تیریاں رہنیاں نے آئے نقشہ بول بول جانا ٹور جانا کر دے پیارے نے ویڑا پپیا پپایا رہ جانا اور سدا رہنا باپ نہ مائی بچھڑ جاندے بہنا تو بھائی اور سدا رہنا باپ نہ مائی آئے بچھڑ جاندے بہنا تو بھائی ویراں باج بہنا کی جینا ویراں باج بہنا کی جینا
مدینہ نقشہ بھول بھول جانا میں جڑی گل کر رہا ہوں فیصلہ بادیو جان دیو موت آؤندی ہے نا اور نویاں دلہنا کولوں دولے کھو کے لے جاندی ہے موت آؤندی ہے نا سونیو اور ماما دا اکو ایک لال تے کھو کے لے جاندی ہے سجنوں تے ملیو ویندے نہیں جے میرے بھائیو آڈے جناب تازہ واقعہ گجرات ڈنگا تیرے نیڑے وسدائے سونیا ایک ماں دا کلا پتر تے یونان تو چلے ہے ماں نے چاواں نال ٹوریا ہے کچھ 4 ٹگے کمائے گا اور لوگوں ماں انتظار کر دیے پئی میرے پتر فون کیتا تے مینوں پیسے لوان لگے آئے اور امید وچے رہ گئی ہے اور پلین گا وچے رہ گئیاں نے تے آسمانہ تو موت دا پیغام آیا ہے تے ماں دا لال جوانی چ دبوچ کے لے گئی ہے اللہ اکبر اور پتر باہر دے ملکاں چوں سعودیہ چوں آوے لندن چوں آوے کویت چوں آوے دبئی چوں آوے مسکٹ چوں آوے اور سونیا اٹلی چوں آوے اور جاننے ماما جناب جتے ایسی نہ ٹھیک سی ماما جناب والا اپنے جناب پتران دے استقبال کرن واسطے ایئرپورٹاں تے پہنچ جاندیاں نے ہار لے کے چلیاں جاندیاں نے اے ماں تے پتر دی میت آؤندی ہے بھئی اے ماں اپنے آواز کھو بیٹھی ہے کملیوں کے جناب والا اپنے جناب والا پتر دی جناب جیسے ایمبولینس دے اندر پتر دی میت آئی ہے او دے تے پھول پئی سٹ دیئے آئے او دے تے ہار پئی سٹ دیئے اور موت ہوندی ہے تے پلین وچے رہ جاندے موت ہوندی تے بس دے گھر اتھے ہی رہ جاندے موت ہوندی تے براتاں کھڑیاں رہ جاندیاں آئے موت ہوندی تے دلہن سچی پپی تے دلہا اتھوں ہی فوت ہو گیا انتظاراں تے رہ جاندی موت ہوندی تے ویرا نو جناب بہنا تو جدا کر جاندی ہے موت ہوندی ہے تے ڈیرے جناب کھلے رہ جاندے موت ہوندی دکاناں کھلیاں رہ جاندیاں موت ہوندی تے جناب کاروبار اوتے دے اوتے رہ جاندے نے سارا کچھ وچے رہ جاندا ہے اے جناب بہو نہیں سن چل پینے اے چودھری نہیں سن چل پینے موت نے گھیرے آئے میں گل کر رہا ہوں آئے بی بی آمینہ دے سرتاج دیاں میرے پیغمبر دے بابا دی گل پیا کرنا ہوں یسرب دا علاقہ لوگو ادھر باپ انتظار کر دے پیا ادھر جناب بیوی انتظار کر دیے بھئی تے جناب یسرب جنو اج مدینہ کے آ جاندے ایتے سردار عبداللہ آئے بیماریاں نے گھیرا پایا ہے تے آسمانہ تو موت دا پیغام آ گیا ہے فوت ہو گئے اس دنیا تو رخصت ہو گئے ملا پور دے بھائیو تے خبراں پھیلیاں آئے بی بی آمینہ کی پلین ہون گے بطن تے اندر بچائے بطن جلالے انتظارات دے اندر میں تے تو تک پڑے ہے بی بی آمینہ اتنیاں بے تاب نے کہ میرا خامد کیوں نہیں آیا کدے جناب نوکرانوں پیج دیا نے بیان جاؤ بے پتہ کرو کیوں اجے تک قافلہ نہیں کوئی آیا جاؤ نہ قوتہ پتہ لے کے آؤ نا کدے بی بی آمینہ آپ چل پہن دیئے میں ویکاں تے صحیح کو قافلہ دے پیا کو میرے خامن دی خیر خبر آوے تے دروں انتظار کر دیا خبران تے آئیاں نے پر موت دیا خبران آ گئیاں آئے آمینہ ادھروں جناب والا اون والا آئے تے سیدھا سردار عبدالمطلب کو چلا گیا ہے جا کے کہنے لگا سردار جی تواڈا پتر تواڈا لال آج یسر
حضرت دے علاقے اندر جان دی بازی ہار گیا ہے، اتھوں ہی اللہ پاک نے انہوں اپنے کول بلا لیا ہے۔ سردار ہوری غماں دے اندر جوان پتر دنیا تو ٹر جائے تے کفیت کی ہوندی ہے۔ آپ ہی سوچ لے سنیا، میرے والویخنا ذرا غور کرنا، ادھروں جناب خبر چل دی بی بی آمینہ تک پہنچی تے غماں دے پہاڑ ٹوٹ پے بی بی آمینہ دے، صدمیاں دے پہاڑ ٹوٹ پے نے بی بی آمینہ دے، بڑیاں پریشان تے غم زدہ رو رو کے برا حال ہو گیا ہے۔ اللہ تیریاں مرضیاں، اللہ تیریاں قدرتاں، ایک پاسے جان والے دا غم میں دوسرے پاسے لال پہ آؤندہ ہے۔ اللہ کی بنے گا سونیا تیریاں مرضیاں، کدے کدے کلیاں بے کی عبداللہ دی یاد اندر عربی چشار پڑھ دیاں رہندیاں نے، ایک کہندیاں رہندیاں نے واہ عبداللہ اجے تے زیادہ ٹائم بھی نہیں سی گزریا، اجے تے کچھ چوکھے تے آڑے بھی نہیں سن کٹھیاں گزارے، انہیں بے وفائیاں کر گیا ہے، انہیں راواں جدا کر گیا ہے، انہیں سفر اور اپنا چن لئی، انہیں منزل اور تے ٹر پیا ہے۔ اجے مہینے کیڑے ہوئے سن، اجے نکاح نو وقت ہی کیڑا گزریا سی، ادھروں جناب وقت گزرتا گیا ہے، ٹائم گزرتا گیا ہے، وہ بھی دن آ گیا ہے جتن میرے پیغمبر اس کائنات دے اندر آئے نے، میرے پیغمبر دی ولادت ہوئی لوگوں 9 ربیع الاول تے جناب والا دن سمار دا صبح دا ٹائم ہے، میرے پیغمبر اس کائنات اندر آئے نے۔ اللہ اکبر، آپ پیدا ہوئے ولادت ہوئی ہے، کون آیا آج دنیا اندر ہویاں گلی گلی روشنایاں، ابراہیمی گلشن اندر عجب بہاراں آیاں، تیتروں بی بی آمینہ اینج لال نو اپنی گود اندر لٹایا ہوئے گا تے نالے روندیاں ہونگیاں، نالے سینے لاندیاں ہونگیاں۔ اللہ پاک نے ڈا سونا لال عطا کیتا ہے، اتنے سونے مکھڑے والا ایڈے سونے تے حسین چہرے والا لال عطا کیتا ہے۔ واہ عبداللہ تینوں ویکھنا نصیب نہیں ہویا، تینوں تکنا نصیب نہیں ہویا، خبراں پہلیاں تے او سردار عبدالمطلب جنہوں نے ڈال کیتا ہے، جوان پتر دے غم نے، جوان پتر دی جدائی دے صدمے تے غم نے نڈال کیتا ہویا ہے۔ سردار عبدالمطلب تک خبراں پہنچیاں تے دوڑ دے آ رہے نے، دوڑ دے آ رہے نے، ہائے میرا پوتا آیا ہے، میرے پتر دی نشانی بن کے آیا ہے، عبداللہ دی نشانی بن کے آیا ہے، میں ویکھاں میرے یتیم لال نو جا کے میں ویکھاں، ادھروں آ گئے نے، اینج ویڑے پیر پایا ہے تے بی بی آمینہ دی نگاہ پئی ہے تے جاننا ہے جدوں بڑے آ جاننا، جدوں اے ہو جا موقع ہووے نا آکے پہلے نمبر تے اے ہو جے موقع تے اپنے وڈیاں دے دلاسے دی لوڑ بڑی ہویا کر دیئے، سونیاں حوصلے افزائیاں دی لوڑ بڑی ہویا کر دیئے۔ ادھروں جناب والا سردار ہونا جناب انج جا کے دستے شفقت رکھیے تے بی بی آمینہ دیاں آئی نکل آیاں، رون لگ پئیاں نے، صبر دے بندن ٹوٹ گئے۔ سردار ہوری فرماندے نے آمینہ حوصلہ کر، دل نہ چھاڑ، اللہ تے فیصلے نے۔ فرماندیاں نے مینوں تو کس گل دے اللہ نے ایڈا سونا لال دیتا ہے تے بڑا چاہ سی عبداللہ نو، بڑا شوق سی عبداللہ
عبداللہ نو کاش ڈھونڈے تے اپنے لال دے چاہ کر دے اپنے لال نال محبتاں کر دے اس میرے پتر نو بھی اپنے باپ دا پیار مل جاندا ارمان دے نے نا قبرا ارمان دے نے اُرا لیا مینوں وخا تے صحیح نا میرا پوتا کیویں دا اے مینوں وخا تے صحیح نا او عبداللہ دی نشانی جو بن کے آیا ہے او کیویں دا اے اینج اٹھا لیا ہے سینے نال لا لیا ہے ارمان دے نے آمینہ تینوں مبارک ہونا آمینہ میں بڑے بڑے لال ویکھن میں بڑے بڑے لوکاں دے پتر ویکھن میں بڑے بڑے حسین ویکھن میں بڑے بڑے پیارے ویکھن پر آمینہ ایڈا سونا لال میں عبدالمطلب نے آج تک نہیں ویکھیا جڈا سونا لال اللہ پاک نے تینوں عطا کیتا ہے قرآن آتا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیماً فآویٰ میرے پیغمبر بشارتاں بن کے آئے حسین بن کے آئے جمیل بن کے آئے رحمت بن کے آئے امت احسان بن کے آئے میرے پیغمبر مشفق بن کے آئے آپ شفیق بن کے آئے آپ حریص بن کے آئے آپ رحمت للعالمین بن کے آئے میرے پیغمبر آئے نے معلم بن کے آئے نے ٹیچر استاد بن کے آئے نے میرے پیغمبر آئے نے سراپا رحمت بن کے آئے نے قرآن آتا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ تے فرمایا اللہ قد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کتے فرمایا ہے فرمایا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر کتے فرمایا اللہ پاک نے فرمایا یا ایہا المزمل کتے فرمایا یا ایہا المدثر کتے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کہو سبحان اللہ ورفعنا لک ذکرک میرے پیغمبر آئے تے دنیا دے حالات بدل گئے دنیا تے اللہ پاک نے احسان کر دیتا ہے جان کرن اندرا محبت نہ تنو تڑپائیے تے گل لگے چلائیے غور کرے آج میرے ذمے عنوان لگایا گیا ہے سنو کان لا کے درا مقبول دعا ہو یانے تھک گئے ہو جاگ دئی ہو ہاتھ چوک کے کہو سبحان جڑا روٹی لئی آیا او پاویں نہ چکے تے جڑا حضور لئی آیا دووے ہاتھ چوک کے کہو سبحان باہر والے بندے بھی چکو نا ذرا کہو محبت نہ سبحان اللہ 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 مقبول دعا ہو یانے رحمت دیا چھاواں ہو یانے مقبول دعا ہو
ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے دیکھو کھل گیا بوآ سجنو اے نصیباں دا دیکھو کھل گیا بوآ سجنو اے نصیباں دا ہونا پار ونڈان آیا سارے غریباں دا اے دل دیاں بنجر زمیناں تے سب ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے ہون ذرا اپنا ٹینشن جمع کر لیا جے آج ٹھنڈے تسی ہے ہی ہے وہ پر ہون انشاءاللہ بیدار ہو وہ محبت نال میں جملہ پڑھن لگا جا سونے نبی دا سونا غلام انشاءاللہ ہاتھ چوک کے کہے گا سبحان اللہ گل سن لیا جے اللہ اکبر مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے امت دا غم خار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے بے مثلو اگر چس نہیں آئی اور نبی پاک دا حسن حسن دی گالے تو سونے بندے صرف کہو سبحان اللہ دوجہ پاوے نہ کہے اللہ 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 بے مثلو سونا قدرت دا نظارہ ہے بے مثلو سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے جیڑا سب تو پیارا ہے جنوں ویکھ کے خلقت رج دیئے تھوڑا جا لیٹ ہو تسی جنوں ویکھ کے خلقت رج دیئے ارے ادھر والے بندے لیٹ نے جنوں ویکھ کے خلقت رج دیئے بار آلے جنوں ویکھ کے خلقت رج دیئے کٹ تو کٹا سے پاس یہ پتہ لگنا چاہیے حضور دے نوکر آئے نے تے حضور دے حسن دے دیوانے آئے نے جنوں میں دوبارہ جملہ پڑھن لگا مزہ لگو ذرا اللہ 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 بے مثل و سونا بے مثل و سونا قدرت دا نظارہ ہے بے مثل و سونا قدرت دا نظارہ ہے او دے حسن تو جا صدقے جیڑا سب تو پیارا ہے جنوں ویکھ کے خلقت رج دیئے جنوں ویکھ کے خلقت رج دیئے جید سر سرداری سج دیئے جنوں ویکھ کے خلقت رج دیئے جید سر سرداری سج دیئے او سونا سردار آیا ہے مدنی من ٹھار آیا ہے مدنی من ٹھار آیا ہے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نال فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی میرے والبے کو سنو چنو تے مکھنو گال سر
ذرا کان لا کے سنیا جے غور نال میرے پیغمبر میرے مرشد کریم پیدا ہوئے نے ہن نام رکھیا جانا ہے ہن نام رکھیا جانا ہے ادھر جناب 7 دن دے ہوئے نا تے دعوت پکائی گئی میرے وال تکیا دے ذرا غور کریا جے محبت نال ہن نام ٹکایا جانا ہے کسے نے کوئی نام دا مشورہ دیتا ہے کسے نے کوئی نام دا مشورہ دیتا ہے تے نام رکھیا گیا ہے سونا من مونا سینے چے ٹھنڈ پان والا منہ چے کھنڈ پان والا ایمان نو ودان والا روح نو تازہ کرن والا زندگی چے شعور پیدا کرن والا اوے او نام رکھیا گیا ہے جڑا لمحے تے سینہ ٹھار جاندا ہے جنوں کہندے نے نام محمد صلی اللہ علیہ وسلم اے نام رکھیا گیا ہے پیارا نام رکھیا گیا ہے سونا نام رکھیا گیا ہے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا کتے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل اے میرے نبی دا قرآن پاک اندر ذکر سنیا دے ذرا غور کریا دے محبت نال پڑھا ذرا سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا پھر کہو ہر بندے نو اپنا نام چنگا لگدا پر اے نام بڑا اچا ہے تے نام بڑا سونا ہے تے نام بڑا میٹھا ہے کہو سبحان اللہ ذرا اج لگے ٹھر گئے بندے حضور دا نام سن کے اللہ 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 سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا اونوں مالو زر دی لوڑ نہیں کسے شے دی اوتھے تھوڑ نہیں کسے شے دی اوتھے تھوڑ نہیں زر مال تے شاگاں بھول ویندا زر مال تے شاگاں بھول ویندا بن جائے جیڑا غلام محمد دا سب نام پیارے لگتے نے ہے وکھرا نام محمد دا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا یارے غار تے وفادار جدے تے وفاواں دا اینڈ او دا ذکر ہو رہا وفا تے کرو ہاتھ چوک کے کہو سبحان اللہ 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 دوبارہ جملہ پڑھا دوبارہ جملہ پڑھا محبوب نے جب اعلان کیتا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا
وار کے تن دیاں نیرامی وار کے تن دیاں نیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ذرا میرے پیغمبر دا نام رکھ دیتا گیا ہے نام رکھیا گیا ہے محمد صلی اللہ علیہ وسلم وقت گزرتا گیا ہے ٹائم گزرتا گیا ہے ادھروں جناب والا ڈاننا ہے ایک عورت بیوہ ہوئے بیوہ عورت کل پھر ایک بچہ ہوئے بچہ پھر یتیم ہوئے اللہ اکبر طرح طرح دے خیال ہوندے طرح طرح دے گمان ہوندے طرح طرح دیا ذہن اندر باتاں ہوندیاں نے جان دے او ملا پور دے بھائیو یتیمیاں بڑیاں اوکھیاں ہویا کر دیاں نے یتیمی دے وقت بڑے اوکھے ہویا کر دے نے یتیمی دے بیلے بڑے اوکھے گزریا کر دینے ادھر جناب والا دل اندر گل ہوندی ہوئے گی بی بی آمینہ کہیں دیا نے اللہ بچہ پیدا ہوئے نا بچہ تھوڑا جا بڑا ہو جائے نا بچہ جناب والا باپ ہوئے تے باپ اپنے بچے نو کھلونے لے آکے دیندہ ہے باپ اپنے بچے نو طرح طرح دیا چیزاں لے آکے دیندہ ہے آئے میرا پتر کھیل لوے میرا پتر کھیلے تے خوش ہو جاوے اللہ میرے پت دا تے باپ کوئی نہیں انہوں کون کھلونے لے آکے دے گا انہوں کون اس طرح محبتاں دے گا بچہ پیدا ہوئے تے ٹورن پیرن لگ جائے تے باپ کندے اپنے کندیاں تے چک لیندہ ہے باپ کندے اپنے سینے نن لا لیندہ ہے باپ کدی انگل نہ لا کے تے زہران لائے جاندہ ہے باپ کدی جناب والا کتے پارکانو لے جاندہ ہے کدی کتے لے جاندہ ہے جس بچے دا باپ ہوئے تے جدا باپ نہ ہوئے کون جو محبت کرے کون سینے نہ لاوے آئے کون جو محبتاں کرے کون جو لاڈ اٹھاوے بی بی آمینہ دیاں نے اللہ میرے بچے نو کون سیرہ کرائے گا میرے بچے نو کون جو انگلی نہ لا کے لے جائے گا سہرانو تے آسمانہ تو آواز ہوندی ہے آمینہ گھبرائینا آئے بی بی آمینہ پریشان نہ ہوئی پھر کی ہویا ہے جے تیرے بچے دا باپ کوئی نہیں اساں تیرے لالوں کنیاں نہیں چھڑیا اساں تیرے لالوں تنہا نہیں چھڑیا اساں تیرے لالوں کتے بھی اکیلا نہیں چھڑیا تن پہ آنے درا فرمایا آمینہ تیرے بچے دا کھیلن نو دل کرے تے میں آسمان دے چاننوں کھلونا بنا دیاں گا میں آسمان دے چننوں کھلونا بنا دیاں گا اے میرا سونا محمد اے میرا پیارا محمد اے میرا لاڈلا محمد اے میرا محبوب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا انگلی دا اشارہ کرے گا میں چند دو ٹوٹے کر دیاں گا کھیلتا روے میرا جناب والا محبوب دے آخری پیغمبر اللہ اکبر فرمایا جے لال محمد صلی اللہ علیہ وسلم جے ایدہ سیرہ کرنو جی کرے تے میں آسمانہ دا رب اپنے نبی نو ستا آسمانہ تے بلا کے تے جنت دیاں سیرہ کرا دیاں گا جنت دیاں سیران کرا دیاں گا اللہ اکبر وقت گزرتا جا رہا ہے لوگوں ٹیم گزرتا جا رہا ہے ادھروں جناب والا عرب جا رواجے میں جدوں بچہ پیدا ہوندے اتحاد اندرے نو پیجیا جاندے دائیاں ہوندیاں نے اتحاد کے لے جاندیاں نے ہون اس سال بھی دائیاں آ رہیاں نے بچے لین دی غرض نہ لا رہیاں 300 دے قریب دائیاں نے
نکلیاں دیہات وچوں انہاں دائیاں دے اندر ایک دائی ہے جدا نام بی بی حلیمہ سعدیہ حلیمہ آؤندی ہے پئی جاننا حلیمہ غربتاں دی ماری حلیمہ بڑی غریب تے دکھاں دی ماری حلیمہ صدمیاں دی ماری ہے اے جناب والا انہاں دائیاں دے نال نکلی ہے تے کمزور جی ڈاٹی ہے حلیمہ کول جڑی چل دی ہے تے پھر رک جاندی ہے چل دی ہے تے ساہ لیندی ہے چج نال سفر بھی نہیں کر سکدی ایڈی کمزور ہے ایڈی لاغر ہے اللہ اکبر تے نال دیاں گلاں کردیاں نے دائیاں کہن لگیاں نی حلیمہ ساڈے نال آਉਣਾ ہُندے تے چج نال آیا کر ساڈے نال آਉਣਾ ہُندے تے ذرا طریقے نال آیا کر ذرا ٹھاٹ نال آیا کر اے کی غربتاں لے کے آ جانی ہے اے کی ماڑی جی غریب دی سواری لے کے آ جانی ہے اجنا ساڈے نال آیا کر تے حلیمہ غریب ہے او غریب لوگ جدوں غربتاں ویکھ کے جدے تانے مار دینے اندروں اندر پی جاندے نے غریب لوگ اور کی کر سکتے نے اللہ اللہ پر جان لے اور کسے دی غربت ویکھ کے کسے دا مذاق نہ اڑایا کر کسے نو مینے نہ ماریا کر اے مال دولت دی تقسیم میرے رحمان کو لے اے رتبیاں دی تقسیم میرے اللہ پاک گھولے اس واسطے کسے دی مزوری تے تانے نہ ماری کسے دی غربت تے تانے نہ ماری کسے دی مجبوری تے فائدے نہ چکیا کر حالات سدا ایک جیسے نہیں رہا کر دے لوگوں حالات بدل جایا کر دینے حالات بدل جاتے نے پر کئی لوگ دلوں اتر جاندے نے اس وجہ تو اوکھیاں ڈنگاں تانے مار دے رہے آئے اوکیاں میلیاں چے مینے مار دے رہے مشکل حالاتاں چے کان وقا کے دوڑ دے رہے مشکل حالاتاں چے مذاق اڑان دے رہے دلوں لے جاندے نے ایسے لوگ اللہ اللہ تے تانے مار دیا نے حلیمہ سن دیئے چپ کر جان دیئے اللہ اکبر صبر کر جان دیئے ادھروں سفر جاری تے دانگاں ساریاں پہنچ گئیاں مکے اندر بچے لے کے انہیں واپس مڑ دیا پنگانے حلیمہ پیچھے رہ گئی ہے حلیمہ کلی پیچھے رہ گئی ہے تے جدوں مکی آئی تے پتہ لگے کہ دانگاں امیر کرام دے سارے بچے لے گئیاں نے ادھروں بی بی آمینہ دا گھرانہ ہے جس کر دی اندر کائنات دے محبوب نے اللہ اکبر تے ابتدائی آئی ہے دروازہ کھٹکھٹایا ہے جی پتہ لگا ہے بچہ ہے وے بچہ ہے وے پر بچے نہ باپ کوئی نہیں مڑ گئی ہے ایک آئی مڑ گئی دوجی آئی مڑ گئی کیونکہ انہاں دی اینی اوقات نہیں سی انہاں دی اینی حیثیت نہیں سی انہاں نو اللہ پاک نے اپنے محبوب لی پسند ہی نہیں کیتا وہ اس اہلیت دیاں مالکی نہیں سن اللہ اللہ آؤندیاں گئیاں مڑ دیاں گئیاں واپس جاندیاں گئیاں تے ہون پیچھے رہ گئی حلیمہ رہ گئی ہے حلیمہ نو پتہ لگا کہ ایکو بچہ رہ گیا ہے جڑا یتیم بچہ ہے اپنے خامند حارس کو لائی ہے وے حارس منوے پتہ لگا ہے کہ سارے بچے لے گئے نے دائیاں ہونے کوئی بچہ رہ گیا ہے جڑا یتیم ہے دس کی کرنا چاہیے تے حارس کہہ لگا نی حلیمہ انج کم کرنا جا اس بچے نو لے آخورے اللہ او دا کر کے ساڑے تے کرم کر دے ساڑے حالات بدل دے میں جانا اس بچے نو لے کے آ جا ادھروں حلیمہ ٹر دی اس دروازے تے پہنچ گئی ہے جس گھر دی اندر میرے پیغمبر نے تے جا دروازہ کھٹکھٹایا ہے بی بی آمینہ نے اللہ اکبر تے آکیا دیا لینی کون ہے تو جی میں ایک دائی آئی ہوں تو کیویں آئی ہے کہنے لگی میں نو پتہ لگ گئے تے بچہ ہے وے ہاں بچہ ہے وے پر اتنو گل کر دیا بی بی آمینہ
اکھاں ڈول پیاں آپ دیدہ ہو گئیاں تے آندیاں نے نی علیمہ ایک گل سن لے اہلاً و سہلاً مرحبا جی ایانو خوش آمدید حضرت جناب محترم شیخ عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تشریف لینے تے ہونا اپنا اینڈ ہے انشاءاللہ توجہ کرو ذرا محبت ہونا ذرا گال کرنی بھی اوکھی ہو جانی ہے جدو استاد آ جان تے پھر گال کرنی اوکھی ہو دی تیار نہ گال کرنی پئی دی اللہ توجہ کرو ذرا محبت نال گال سن دے جایا جے میں جڑی گال پیا کرنا ادھروں جناب اپنے لفظاں تے گال پیا کرنا ادھروں جناب والا حلیمہ نو کہن لگیاں آمینہ دیاں نی حلیمہ بچہ تے ہے وے پر بچہ یتیم ہے بچے دا باپ کوئی نہیں اور جیسا عورت دے بچے نو اس گل تو بیبیاں چھڑ گئیاں نے کہ جنا انسانی فطرت نا دل اندر گل تے آیا ہی کر دیئے اس گل تو مڑ گئیاں کہ اس بچے دا باپ کوئی نہیں اے تو سانو لبنا کیے اے تو سانو ملنا کیے اللہ اللہ حلیمہ آئیے حلیمہ نے آکھیا نی آمینہ کانو کبرانی ہے بچہ تے بخانا بچہ بخایا گیا ہے حلیمہ ویندی ہوئی رہ گئی ہے نی آمینہ میں بڑے بڑے بچے ویکھنے میں بڑے بڑے حسین تے جمیل ویکھنے پر آج تک میں ایڈا سونا لال نہیں ویکھیا ایڈا سونا میں بچہ نہیں ویکھیا ادھروں جناب والا حلیمہ نے سینے نر لا لیا ہے اللہ اکبر جاننے اور جڑا میرے محبوب نو سینے نر لا لے جڑا میرے آقا دے لڑ لگ جائے اللہ پاک کو دیتے رحمتہ کر دیتا ہے اللہ دیتے کرم کر دیتا ہے سونے جڑا بندہ میرے پیغمبر دیاں حدیثاں نو سینے نر لا لے میرے پیغمبر دیاں باتاں نو سینے نر لا لے حضور کریم دیاں سنتاں نو سینے نر لا لے میرے پیغمبر دے قول تے فعل تے عمل نو سینے نر لا لے حضور پاک دے حکماں نو سینے نر لا لے درود پاک نو سینے نر لا لے اللہ پاک او دے تے کرم کر دیندا ہے اللہ پاک او دے تے رحمتاں کر دیندا ہے اوے او دے حالات بدل جاندے نے او دی زندگی چ لذتاں آ جاندیاں نے او دی زندگی چ بہاراں آ جاندیاں نے اے ہو ہی نہیں سکدا کہ بندہ حضور دی نماز نو سینے نہ لاوے تے بہاراں نہ آون اے ہو ہی نہیں سکدا کہ بندہ حضور دیاں سنتاں نو سینے نہ لائے تے بہاراں نہ آون اے ہو ہی نہیں سکدا کہ بندہ اللہ پاک دی توحید نو سینے نہ لائے تے بہاراں نہ آون اے ہو ہی نہیں سکدا کہ بندہ حضور دی حدیث نو سینے نہ لائے تے بہاراں نہ آون اللہ پاک حالات بدل دیندا ہے اللہ برکتاں دے دیندا ہے اللہ کرم نوازیاں کر دیندا ہے جڑا بندہ میرے پیغمبر دی حدیث تے سنت تے نماز نو سینے نہ لا لیندا گل سنیا تے ذرا ہن حلیمہ واپس جان لگی ہے حارث انتظار کر دے پیا تے حارث نے حلیمہ ہوندی ہے پیا حارث کہن لگا نی حلیمہ سنا کچھ لبا بھی ہے کہ نہیں حلیمہ کہن لگی وے حارث کچھ پوچھنے پیا انج لگ دے میں اس بچے نو سینے نہ لایا ہے تے مینوں سب کو جی لب گیا ہے انج لگ دے جی میں سب کو جی میں اپنے سینے نہ لا لیا ہے اور ڈاچی تے سوار ہو گئے نے اور جیڑی ڈاچی ٹورن جوگی نہیں سی جیڑی ڈاچی چلن جوگی نہیں سی حضور دی برکت جتے میرے پیغمبر ہوتے برکتاں جاندیاں نے حضور پاک دے جسم اطہر دی برکت میرے پیغمبر دا جسم مبارک آلہ آپ دا پسینہ آلہ آپ دا سینہ آلہ میں جی کماں جتے پیر ہووے اوتے خیر ہووے اللہ پاک دی طرفوں خیرہ ہو جاندیاں نے اللہ اکبر سینہ آلہ پسینہ آلہ چہرہ آلہ اللہ اکبر ہاتھ مبارک آلہ جسم اطہر آلہ میرے پیغمبر دا جناب مالا اللہ پاک نے اتنا حسین تے جمیل بنایا میں پھر آجی صاحب دی ایک فرمائش پوری کرام تے گل میں مکاواں دھیان کریا دینا حضور دا جواب نہیں جواب رہن دے
ایڈی ٹھنڈی سبحان اللہ اچھی کہو اجے اصل بیان شروع ہونا ہے تسی پہلے ہی تھکے بیٹھے ہو روٹی شوٹی پکی ہے انشاءاللہ گاج کے کہو سبحان اللہ حضور دا جواب نہیں جہاں نوکرے اللہ نہیں آیا وہ بولے گا انشاءاللہ حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جواب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں نگینے دینا خزینے دی بات کر او کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پران جوڑ چھوڑ پران جوڑ ذکر گلاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دا جواب نہیں جس دن دا میں پھڑیا رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان لو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان لو چھوڑ پران جوڑ چھوڑ پران جوڑ اور کوئی کتاب رہن دے تلا جواب نو تلا جواب رہن دے اور درہ ٹینشن جمع کرے آلے اللہ اکبر نو کرو میرے نبی پاک دے دیوانے ہو دھیان کرے آج ذرا بیدار ہو کے سنے آج اللہ اللہ حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں حضور دے صحابہ ساڑی اکھیاں تے تارے ہیں حضور دے صحابہ ساڑی اکھیاں تے تارے ہیں حسن و حسین سالو جان تو پیار ہے حسن و حسین سالو جان تو پیار ہے جنتی نواب نے ایڈی ٹھنڈی اچھی کہو جڑا اہل بیت دا نوکر ہے صدیق و عمر دا نوکر ہے صحابہ دا نوکر ہے محبت کردہ ہے او دووے ہاتھ چوکے کری گاج کے کہو سبحان اللہ دوبارہ جملہ پڑھے دھیان کرے حضرا حضور دے صحابہ ساڑی اکھیاں تے تارے ہیں حسن و حسین سالو جان تو پیار ہے جنتی نواب نے جنتی نواب نے باہر آلے ہو تُسی بھی جنتی نواب نے جنتی نواب نے نواب رہن دے تلا جواب لوں تلا جواب رہن دے حضور دا جواب نہیں فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ لقد جاءکم رسول من
انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک انا آتینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ کو دعا ہے اللہ پاک نو سنیا سنایا ہے عمل دی توفیق دے وے بقیہ پھر انشاءاللہ کتے گل ہو سی۔ اللہ پاک اج دی حاضری قبول فرمائے، حضور دی پکی سچی محبت نصیب فرمائے، آپ دی سنت آپ دی حدیث دا پیار نصیب فرمائے، آپ دی نماز دی الفت نصیب فرمائے، دوران بیان کو کمی پیشی ہوئی اللہ درگزر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔